صلي على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصلي على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصلي على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصلي على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على محمد عبدك ورسولك وصلي على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. بسم الله الرحمن الرحيم. اللهم الله العالمين اپنے پیارے حبیب نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ والہ وسلم دے صدقے پاک دے نال نماز حجت پڑھی قبول و منظور فرما. الہ العالمین اپنے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے نال اسی طرح دے نال ہر روز حجت پڑھن دی توفیق عطا فرما. اللہ اپنے پیارے حبیب نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے صدقے پاک دے نال اچھے کام کرنے کی توفیق عطا فرما، برے کاموں سے بچنے کی توفیق عطا فرما، اچھی صحبت عطا فرما، اچھا سنگ عطا فرما، اچھی دولت عطا فرما. الہ العالمین اپنے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے نال پریشانیاں تکلیفاں دور فرما، جتھے جو پریشان ہیں انہاں دیاں پریشانیاں دور فرما، بیماراں نوں شفا کامل عاجل عطا فرما، قرض دین والیاں نوں قرض دین دی توفیق عطا فرما. الہ العالمین اساسی دی دعاؤں شرف قبولیت عطا فرما. اللہ تیرے کولوں نہیں منگ سکدے جو ساڈے حق وچ بہتر بے نمانگے، عطا فرما غائب تو مدد فرما، علم دی دولت عطا فرما، با عمل پڑھن دی توفیق عطا فرما، با عمل لوگاں دے نال سنگ کرن دی توفیق عطا فرما. اللہ صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما. مولا اپنے پیارے حبیب دا صدقہ تیرے کولوں نہیں منگ سکدے جو ساڈے حق وچ بہتر بے نمانگے، عطا فرما غائب تو مدد فرما. الہ العالمین ساڈے خالی ہتھاں دے نہ ویکھ، الہ العالمین اپنی کریمیاں دے صدقے کرم فرما، اپنی رحیمیاں دے صدقے کرم فرما. اس ماہ رمضان المبارک دے صدقے دے نال ساڈے والد دی قبر تے کروڑا رحمت دا نزول فرما. اے اللہ ساڈی والدہ دی قبر تے کروڑا رحمت دا نزول فرما. الہ العالمین میری والدہ والد دے جو بھی صغیرہ کبیرہ گناہ من معاف فرما. اللہ اپنے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے دے نال جنت الفردوس دے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرما. اللہ اپنے پیارے حبیب دا صدقہ خاص فضل فرما. جو بھی ساڈے خاندان دے وچوں چھوٹے وڈے عورتاں مرد بچے بچیاں فوت ہو چکے ہیں، انہاں دیاں قبراں تے کروڑا رحمت دا نزول فرما، انہاں دے صغیرہ کبیرہ گناہ نوں معاف فرما. الہ العالمین ساڈی دعا نوں شرف قبولیت عطا فرما. خدایا بحق کے بنی فاطمہ کے بر قول ایمان کنی خاتمہ، کر دعوت تمرد کنی ور قبول، منو دست دامان آل رسول. رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، یوم یقوم الحساب. اہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکل حل فرما مشکل کشا کے واسطے، کربلا رد شہیداں کربلا کے واسطے، سید سجاد کے صدقے ساجد رکھ علم حق دین باقر علم دا کے واسطے. صلی اللہ تعالیٰ علیہ خلقہ نور عرشی محمد والی و صحابی اجمعین برحمت.